کائنات دی نبض تے ہاتھ رکھ کے رخ پھیر کے گرم ہوا دے پیا مدم آواز چ بہن آتا ہے رکھی کیا اکبر دی ماں دے مالک آنسو اپنے دربار چ قبول اور منظور فرماوے. میرے واجب الاحترام میری گزارش ہے پورے ورلڈ کی ایک نامور شخصیت نواخانی کے حوالے سے جناب فرحان علی وارث صاحب سے میں ملتوس ہوں کہ وہ جلد از جلد بارگاہ میں تشریف لائیں. اب آپ کے سامنے قاری القصائد شہنشاہ قصائد بحر المصائب ونر آپ تمغہ ابو طالب ذاکر اہل بیت جناب حبیب رضا حیدری صاحب شبیہ ذوالجناح آپ کے سامنے برآمد کروائیں گے. اللہ ذکر دا صدقہ اس مجلس دا صدقہ انہاں آنسواں دا صدقہ اس بستی شہر گاؤں اس چھنی جوائشاں دے اُتے اپنی رحمتاں اور برکتاں دے ملائک نازل فرما. جناب حبیب رضا حیدری صاحب آپ کے سامنے خطاب فرما رہے باواز بلند صلوات. سارا دن ساری رات مسلے تے تہاڈی گزر گئی. میں تہاڈے اس جذبے نو تہاڈے اس عقیدے نو میں سلام پیش کروں. میں سلام پیش کرنا چھنی جوائے شاہ سادات مولا ساڈے انہاں سرداراں نوں ہمیشہ وسط رکھے تے میں دعا پیا منگدا اے آزاداری قیامت تک تہاڈیاں نسلاں چ جاری ہو ساری آخری نوکری ہے آخری رگت رہ گئی ہے تے جڑے باہر کھڑے ہو بیٹھے ہو منت تو سوا اور کچھ بھی نہیں. مہربانی کرو بارگاہ دے اندر تشریف لے آؤ. کدی کلا بہ کے سوچی ہر شہید کا جنازہ برآمد ہوتا ہے حسین دا ذوالجنا سردار کے سامنے حسین دا نام چھویے ان جگر چاہت پہ رہے. میں تمہیں کیڑی شہادت سناوا حسین دا کیڑا زخم سناوا حسین دیا تیرا ضربہ سناوا نہیں بابا. جتنے سید ہو تہاڈی کنیز دا پتر ہاں
جتنے حسین دے عزادار ہو تہاڈا فرما بردار ہاں بابا جی. بس میں اتھوں شروع پیا کردا. ایک واری ہر عزادار کلا بہ کے سوچے جدو بندہ بے وارس ہو جائے اسی بچے سان یہ بن سنتے سی ہر قاتل چاہتا ہے قتل دے ویلے فرد کوئی نہ ویکھے پر شمر حسین نو کہندا رہے نو لکھ وچ جنتا دے صدقے بھائی صدقے بھائی. جتنے حرف قرآن دے اتنے زخم حسین دے بدن دے. بزرگ ذاکر پڑھتے ہیں سجے دیا زلفا کھبے کھبے دیا زلفا سجے اوبے دی ہوا لمے لمے دی ہوا اوبے تیران دے زخم نیزیاں دے زخم تلواراں دے زخم پتھراں دے زخم. میں پنج واری بابا جی سوچا ہے پیر فخر شاہ جی پنج واری میں ہن بھی سوچا ہے اگلا لفظ کیویں پڑھاں. مسائب اوکھے تے بار میں خون پیا رہندا ہے تہاڈے ڈر دی وجہ تو ذاکر مسائب گھٹ پڑھدے نیں. کتاباں پڑھیے بابا جی مر جان دے دل کردا ہے ہاں شہر دا مجمع ہوندا میں اے لفظ نہ پڑھدا چونکہ دیہات دے لوگ ماتمی لباس چ کھڑا بطول دے پتر دی کچہری چ کھلوتا اے بالن سمجھدے ہو بالن ہے اس بالن نال مارے یہ نہ حسین تیرے بار میں فرمائندا ہے میرا سلام اس مظلوم شہید ہے جس کو لاٹھیوں سے مارا گیا. بسم اللہ آؤ جی بسم اللہ سید. بہت پیارا نام میرے پاک ممبر دا جناب سید فرحان علی والد صاحب سید سردار مولا اپنی امان تے پناہ چ رکھے مولا بد نظراں تو محفوظ فرماوے. نانے دی قبر تے آ کے اجازت بابا جی نانے دی قبر تے آ کے ماں آن تے محمد دی ایک انج دی گل کیتی مصطفیٰ دی قبر ہلی. بی بی دی اے نانا دکھ اس گل دا ہے تیرا کلمہ پڑھن والے آن تیرے پتر حسین نو اللہ اکبر آکھے بلا ہوئے بلا ہوئے اللہ اکبر آکھے تیرے پتر نو مارے پانچ سات بندے بے پرواہی کیتی ہے تے متاں جملہ پڑھ لگا سدا تو معافی مانگ کے انج قبر نو ہاں نہ لا کے دیے نانا اگلا دکھ تے تیرے دھین قبر وچ بھولنا نہیں. نانا تیرا کلمہ پڑھن والے ہاں اتنا تیرے پتراں نو نہیں ماریا جتنا تیریا دھیاں نو ماریا. بھلا ہوئے بھلا ہوئے شلم آدمی بھڑا نو نصیب ہو علی دی دھی بن کے سدا محتاج نہ کرے. پتھراں دے زخم 200 یا 250 اٹھ کربلا وچ ایسا آیا جدے تے صرف پتھر لدے ہیں. 200-250 اٹھ صرف کربلا وچ او آیا جدے تے صرف پتھر لدے ہیں. میں ایتھے قرآن کیڑا دیواں ایتھے قسم کیڑی دیواں بابا جی یہ جتنے بھی پتھر ہیں حسین تو بغیر کسی کو ایک بھی نہیں لگا. نہیں کچھ بندیاں نہیں نہ گل سمجھی ذاکر تو سن دے نہ ہو جدو بہن بھرا ملن لئی تے سامنے پتھراں تے تیراں دا ڈھیر. صدقے صدقے میں بسم اللہ کرم قاری صاحب بسم اللہ ہائے ہائے مولا تہاڈے پتراں دی زندگی کرے بابا جی تہاڈے اس آنسو دی قسم تہاڈی عزاداری دی قسم جن کچھ نہیں لبدا کربلا دی گندی ریت چا کے حسین دے زخماں تے مارنا تے گل اکو کردے ہن جتنا دل دا مارو ابا
سیدہ یا سیدہ پیادن حبیب رضا ایک واری میری طرف ہوتے آخشا بہن نو بھی کسے نہ رون دیتا تے دھی نو بھی کسے نہ رون دیتا اے میں جملہ پڑھ کے ٹر جانا پیر فرحان علی شاہ جی تہاڈی نظر میں کرن لگا جملہ جس جس حسین نو اکھا نال مریندا ویکھیا نا او دا او دا خون کفن وچ نہیں رُکیا جے پتر ویکھیا تے پتر دی اکھا دا خون قبر وچ نہیں رُکیا جے بہن ویکھیا تے بہن دے سر دا خون نہ رُکیا کیڑا بندہ جی دی ماشی آوے تے ماتم نہ کرے جے دھی ویکھیا تے دھی دے کناں دا خون یا سیدہ یا سیدہ یا حسین بیٹا جی بیٹا نوکر جی سیدہ دا مینوں نہیں سمجھ آ رہی میں تینوں حسین دا کیڑا مسائل سناوا ہاں ایک بات میں کرتا جتنی شہادت حسین بادشاہ نے اپنے خزانے میں جو میں آپ عطا کی دیئے پیر جی جس دن وہ میں ساری پڑھ گیا سب تو پہلے تیری اپنی موت ہوئے گی سب تو پہلے میں ممبر تے آپ مرنگا میں تیرے کیڑے زخم سناوا حسین دے ہاں نوجوان سر چاؤ اتنا زخمی ہے حسین سورج دیا کرنا حسین دے زخم چوہار بار پہ ہوئی ہے جنہ اجے ہر سینے تے نہیں آیا دوجے پاسے دا کھلوتا یا بندہ حسین دے زخم چ نظر آوے نہ کر تیاری ماتم دی ابرو کٹے ہوئے پیشانی پھٹی ہوئی سادات دی نگری میں جناب عباس نے علم دی قسم لب جڑے محمد چمدا ہاں زخمی حد حسین دے زخمی ماسر کر کے بہن دے خیمے دے آ گیا تے کوئی کپڑا ہے کڈے پیشانی پھٹ گئی یا سیدہ یا سیدہ بس مقاوا پورانی پوشاک چار پانچ سیکنڈ ذرا چپ کرو خاموشی کرو اس جملے نو ذہن جگہ دیو بابا جی اجازت ہے سرکار ایک تے میں صبح دعائے منگتا ان شاء اللہ کسی بھرا دے ہتھیں چودا بھرا نہ مرے ان شاء اللہ کسی بہن نو کوئی یہ نہ کہ جاج تیرا بھرا مر گیا انشاءاللہ کسے بڈڑے پیو دا جوان پتر نہ مرے اللہ نہ کرے بابا جی جے دا جوان پتر مر گیا اساں ویکھیا بہنا بھراواں دیاں نشانیاں سامنے رکھ دیاں ماں پتر دی نشانی سامنے رکھ دی اے پتر بڑا عرصہ کیڑا جین ہوندا اے کیڑا جین ہوندا اے ساڈا میرا اپنا 18 19 سال دا جوان بھرا ان دی شادی دی تیاری تے 10 دے حج فوت ہویا اج بھی جدو 10 دن حج ہوئے ساڈے گھر ماتم ہوندا ہے جی بابا جیس پیو دا جوان پتر مر جائے پتر دیا نشانیاں چم چم کے او پیو روندا رہندا ہے مر کیوں نہیں گیا میں جملہ پڑھن تو پہلے پیر فرحان شاہ جی ہر بی بی دا حسین شکریہ ادا کرن تو بعد پرانی پوشاک پا کے پوشاک تار تار کر کے تاریخ آدیے اپنے اکبر دے خیمے دے وچ گیا حسین تے 15 منٹ حسین اکبر دا بستر چمدا رہا اپنے پتر دا بستر چم چم کے حسین دا نانا میرا پتر سونا تھیرا حسین دا نانا میری بہن پالیا اوکھا بس میں دو وین کرا خیرات مل گئی ایک باری منظر بناؤ کوئی نہیں رہ گیا حسین بادشاہ دا اچانک شبیر دید پئی تے ذوالجلال تیار سیدہ اما فضا میرا تے رہ کوئی نہیں گیا اے میرا گھوڑا کہیں تیار کیتا ہے بی بی آدھن ماشکی جی بہن رکیہ آئے ماشکی جی بہن رکیہ سید آدھن رکیہ تین کی میں پتا ہے گھوڑے آدھن تن کی میں کسی نے
ਰੁਕਈਆ ਤੈਨ ਕਿਵੇਂ ਪਤਾ ਹੈ ਘੋੜਿਆਂ ਦੇ ਸੀਨਾ ਕਿਵੇਂ ਰੱਖੀ ਹੈ? ਬੀਬੀਆਂ ਦੀ ਮੌਲਾ ਕੋਈ ਗਿਲ ਬਣਾ ਦੇ, ਜਿਹੜੀ ਰਾਤ ਲੰਘ ਗਈ ਹੈ ਨਾ, ਜਿਸ ਰਾਤ ਤੁਸੀਂ ਭੈਣ ਦੇ ਹੱਥ ਚੁੱਕਦੇ ਰਹੇ ਹੋ, ਭੈਣ ਤੁਹਾਡੀ ਗਰਦਨ ਤੇ ਬੋਸੇ ਦਿੰਦੀ ਰਹੀ ਹੈ, ਮੌਲਾ ਤੁਹਾਡਾ ਨੌਕਰ ਅਬਾਸ ਮੇਰੇ ਖੈਮੇ ਵਿੱਚ ਆਇਆ, ਮੇਰਾ ਹੱਥ ਨੱਪ ਕੇ ਖੈਮੇ ਚੋਂ ਬਾਹਰ ਲੈ ਗਿਆ, ਮੌਲਾ ਬਾਹਰ ਖਲੋਤਾ ਹੈ ਤੁਹਾਡਾ ਘੋੜਾ, ਅਬਾਸ ਘੋੜੇ ਤੇ ਜ਼ੀਨ ਰੱਖੀਏ, ਲਹਾਈਏ ਵੱਧ ਰੱਖੀਏ, ਵੱਧ ਲਹਾਈਏ ਵੱਧ ਰੱਖੀਏ ਵੱਧ ਲਹਾਈਏ। ਮੌਲਾ ਸੱਤ ਵਾਰ ਇਹ ਅਮਲ ਕਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਮੇਰਾ ਮੱਥਾ ਚੁੰਮਕਿਆ, ਕਿ ਰੁਕਈਆ ਜਿਵੇਂ ਜ਼ੀਨ ਮੈਂ ਰੱਖਦਾ ਰਿਹਾ ਹੁਣ ਤੂੰ ਰੱਖ। ਮੈਂ ਆਖਿਆ ਅਬਾਸ ਇਹ ਤੇ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਕੰਮ ਮਿਲਦੇ, ਮੈਂ ਅਲੀ ਦੀ ਧੀ ਆ, ਮੌਲਾ ਅਬਾਸਾ ਦਾ ਰੁਕਈਆ, ਮੈਂ ਇਮਾਮ ਨਹੀਂ, ਮੈਂ ਅਲੀ ਦਾ ਪੁੱਤਰ ਆ, ਮੈਂ ਵੀ ਬਲੀ ਆ, ਮੈਂ ਜਾਣਦਾ ਕੱਲ ਨਹੀਂ ਚੜਸੀ ਹੁਸੈਨ ਦਾ ਕੋਈ ਨਾ ਰਹਿ ਜਾਸੀ, ਤੈ ਅਬਾਸ ਬਣ ਕੇ ਘੋੜਾ ਪੇਸ਼ ਕਰਨਾ, ਵਾਦੇ ਦਰਿਆ ਦੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕੇ ਹੁਸੈਨ ਦੇ ਤੇਰੀ ਵਫਾ ਤੋਂ ਸਦਕੇ। ਬੀਬੀ ਆਦੀ ਹੁਸੈਨ ਇੱਕ ਹਸਰਤ ਆਈ ਦਿਲ ਚ ਰਹਿ ਗਈ,
سیدہ دے اما کیڑی بیویا دی اج کو میرا بھی جوان ہویا رنگی ہو رہے میں حد نپ کے میدان چٹورا تے آکھا لوگو جڑا ہن سین دولت ہے فضا دا پتر ہے مال میاں او اکبر دا بابا ان کر گیا دا اما اگر محسوس نہ کرے ایک بار یہ جملہ ودا کہ ادا دارا ہو بیویا دی شبیر اج کو میرا بھی جوان ہویا میں ہاتھ نپ کے میدان چکو رہا تے آکھا لوگو جڑا ہن زین دولت ہے اے فضا دا پتر ہے منبر دی قسم اے بابا جی اکبر دا بابا گھوڑے تو لہ بیٹھا ہے ہاتھ ودا کیا دا اما میرا ہاتھ نپ لے تین پتر دی لوڑے من ماں دی لوڑے سیدہ دا اما من میدان ٹور میں اکشا لوگو میں فضا دا پتر سال دی محنت بہن بھی رات گھوڑے دی واگ نپی بیبیا دے اللہ دیا حسرت پوریا کی ایک بہن دی کر سیدہ دا سر اچا کر کے منگ میں کوئی غریب منگ میرے ویڑے دی خدیجہ منگ میرے ویڑے دی آمنہ بیبیا دی نہ حسین منگ دی کچھ نہیں بس دے ویلے میں اما دس دی زینب تیرا حسین بھرا تیرے سارے بھرا مانال جنگ سونی لڑتا ہے کرو تیاری مادمی نی بھامے اکبر دی بر سکھا گئی بھامے قاسم دے شیر غازی دے بازو بس کردا تیر حسین اکبر دا واسطے میں تھوڑی جتنی جنگ دکھا جب سویر تو لے کے ماتم نے کیتا بابا جی بہن خیمے دے دروازے تے کھلو گئی پھر آ گھوڑے دی آواز چاہیے حسین پہلا حملہ کیتا فوج اگے لگ کے بھجیے سجا ہاتھ متے درا کے بیبیا دی مرحبا وے اکبر دا دسا بابا حسین دوجا حملہ کیتا کوفہ دی دیواراں نال فوجا ٹکرائیاں دوے ہاتھ متے درا کے دی مرحبا وے اسکر دا دسا بابا او چھنڈی والے غریب تری حملے دی تیاری بدا کردا ہے حسین دا گھوڑا اک لاش کول لگیا جد دوے پاس نال کوئی نہیں کروٹ بدل کے آ جائے اگر جنگ لڑنی آئی میرے تے پابندیاں کیوں لائیا آج ایک حملے دی اجازت دے او بتا بہن دا برقع پن لے ری دی تو پن لے ایک حملے دی اجازت بتا بہن دا برقع وقت ہوندا میں مسائے پڑھدا چونکہ وقت نہیں میں سیدہ دا منبر دیواں بہن چڑھایا دھی چڑھایا پوچھ میرے تو کیویں لگتا ہے بابا جی داڑی چٹی ہو جائے چٹا سیر ہو جائے بندہ دوتریا پوتریا نہ ہو جائے جدو دل تے سٹ لگے کون یاد ہوندا ہے میں سویرے سویرے دعا پیا منگدا جنہاں دیاں ماواں جیندیاں نے انشاءاللہ انہاں دا سایہ سلامت رہے جنہاں دیاں قبراں چ ٹر گئیاں میری ماں سمیت بیوی انہاں دے درجات بلند کرے ماتم کر نہ کر سوچ ضرور ماں بطول پتر حسین رہ کوئی نہیں گیا اکبر دا بابا جنگ دے لڑدا یا موڈے تے کوئی ہاتھ آیا ہے سید مڑ کے ڈٹھا تے اجڑی ماں نظر آئی ہے بیبی ابھی حسین بس کر نال نال کی نہ ہویا وعدہ پورا کر سیدا دے اما میں کیویں نہ لڑا اے نہ میرا اکبر ماریا میں کچھ نہیں آکھیا اما اے نہ میرے باپ عباس دے بازو کٹے میں چپ رہیا اما اے نہ میرے قاسم دی لاش تے گھوڑے بھجائے میں چپ رہیا سیدا دے اما اے نہ میرے نکے پتر نو میری جھولی اجمیر ہائے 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 بیبی ابھی حسین بس کر نال نال کیتا اے وعدہ پورا کر اکبر دی جوانی دا سہارا لے کے عباس دے بازواں دی ٹیک لے کے امامت دا معصوم قرآن بھین دی چادر دے سائے تھلے تیراں دے مسلے دے آئے ایو جملہ میں لاہور کربلا گاہ میں چھپڑیا ایک بزرگ سید چٹی داڑی ماتم کر گیا دن حبیب رضا پردہ نہ پاک کھول کے دس حسین لتھا کی میں آ ہاں بھائی جوان بازوی اجازت دے او تے میں پڑھا جا
خیمے دے دروازے تے بہن کھلوتی اے بلال لڑدا پیا اے او ساڈے ماتم بند کروان آ لیا او سن روندا وے کے ہسن آ لیا جنہاں مولویاں پیچھے پنج ٹائم نماز پڑھنا اے جنہاں مولویاں پیچھے مہینہ تراویاں پڑھنا اے رکھ نہ مولویاں دے سر تے قران میں نہ پوچھ کے دس سنان میں نہ آن سکاونا بھین وے دی بھئی آئی محمد دے صحابی دے پتر حسین دی کنڈ چ نیڑا ماریا ہے بھج دے گھوڑے تو اکبر دا بابا منہ دے بھار حقل مار گیا دا اما شہادت نہیں شہادت بالکل نہیں ایک وین زیر چھٹ گئی واگاں کٹیاں ہویاں دوویں رکاباں ایک پاسے گھوڑے نوں تیر لگے ہوئے پیر فخر شاہ جی بھرا دی سواری سب تو پہلے بہن دیکھی ہے بی بی دی ازل جنا میرا بھرا گردن جھکا کے ادا بی بی میری زین تو لے گیا ہے زمین تو پوچھ نہیں اوشیا جنا ماتم نہیں کرے گا میری زین تو لے گیا ہے زمین تو پوچھ 18 بھراواں دی بہن مٹی تے بہ گئی ہے بی بی ادن زمین ابو تراب دی دھیا سر جنا دی کنڈ تے میرا حسین کوئی نہیں دس میرا بھرا کن گیا ماتمیاں کمبیے کربلا آواز آیا بی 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 تیری چادر دی قسم اجے تک حسین میرے تے نہیں آیا لایا گل جنا او شیو تہاڈا پاروائی ماں فرمیندا ہے میرا سلام اس داد تے جڑا 53 منٹ نہ زین تے ہے نہ زمین تے ہے جڑ گئے ہو بزرگ بابا بزرگ سید بزرگ ذاکر پڑھتے ہوں گے ہے دو جگتے سردار حسین مسافر دی ہے دو Mommy.